میں چلی آں روٹیاں پکاؤن۔ ایہنوں چنگی طرح مدھ روٹیاں وی ہن ایتھے ای پکا دینی آں، ہن بہہ تے نہیں، توی دے اتے چھیتی پک جانی، ایتھے تے روٹیاں گھنٹہ لگ جانا۔ لو جی، ساڈے نال اج اسیں کراں گے ساگ دی شروعات، ماشاءاللہ۔ لو جی، اپنا ساگ ہو گیا ریڈی۔ 1، 2، 3، ریڈی۔ اسیں اک ٹائم سی اسیں ایڈے کو سی، فیر ایڈے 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 ہوندے سی، انج وڈے ہو گئے ہیں۔ تے جدوں اسیں سکولے جاندے اودوں وی قد وڈا ہو گیا، فیر پتا کنج کھلیندا سی؟ ایہہ انج کھلو کے نا، انج اک لت ایتھے رکھ کے، اک لت ایتھے، انج۔ تجھے دیکھا تو یہ جانا صنم، آہ گانے گونے فیر کھا لئی۔ پیار ہوتا ہے بیگانہ صنم۔ جدے پیار دے نہ ہون تاں۔ آہ گانے گونے فیر کھا لئی، چھیتی کر، ٹور گاں چادر پڑھ۔ کی ہویا؟ نرما نہیں چگین ڈیا۔ تے نرما چگ لین گیاں، کی ہویا؟ نرما اوہ کھچ لیاں نیں اوتھے۔ ہن چگیا کھڑا ہونا وا، تھوڑا جیہا رہ گیا۔ توں تولنا تولنا تے حساب کتاب نہیں کرنا؟ اوہ آکھیا اوہنوں وپاری نوں، وپاری جا کے تول لے گا اوتھے۔ ہاں، وپاری تول لے گا تے پیسے تینوں فیر کے دے دوں گا چھیتی۔ اوہ وزن کر کے بڑھیاں تے بڑھیاں نوں دے دے گا تے اپنے اکاؤنٹ سینڈ کیتے جان گے نا۔ ماڈرن ہونا چاہیدا یار دور۔ دیکھو، میری گل سنو، میں اک تھیوری پڑھی سی، اوہناں نے کہیا سی جنی دیر تک تسیں کم آپ کرو گے، تسیں ترقی نہیں کر سکدے۔ اگر تسیں اک وڈے تے اچھے بزنس مین بننا چاہندے جے نا، ٹھیک اے، ایمپلائیز تے ٹرسٹ کرنا سکھو، بزنس اوہناں دے ہینڈ اوور کرو تے آپ تسیں جیہڑا اپنا مائنڈ نا، تہاڈا دماغ اے، اوہ تھنکنگ تے لاؤ، نویں آئیڈیا سوچو، ٹھیک اے۔ ہن ٹھیک اے، اوہناں نوں وزن کر کے آپاں نوں فوٹوآں بھیج دے گا ہر بندے دیاں کہ ایس بڈھی دا اینا، ایس بڈھی دا اینا، ایس بڈھی دا اینا، ٹوٹل اماؤنٹ ٹرانسفر کر دے گا، آپاں بڈھیاں نوں سینڈ کر۔ پاکستان آ، ٹھیک آ، ہتھ نوں ہتھ کھان ڈیا کملیا۔ اللہ اکبر۔ لے جی، میں صافہ پھڑ لیا، صافہ رکھ لئی موڈھے تے۔ یار نوں ملے گی، یار نوں ملے گی اج لاش یار دی، گڑیا گڑیا، آ نی گڑیا۔ او پہلاں نرما چک کے لیا۔ آ وی ٹھیک آ، وی پہلاں نرما چک کے لیا تے پہلاں توں سوٹ وچ رکھ، میں کلا نہیں جاؤں گا، فیر توں وی نال چلے گی میرے۔ چل نی رانی چل، آج مہاتما گاندھی، آپ بھی ہمارے ساتھ جانا پسند کریں گی؟ بےبے نوں تاں موڈھے تے بہائی رکھنا وا، دی جان نہیں چھڈنی۔ میری گل سن، میں چاہنا اے جیہڑے 2 سال ہے نیں زندگی دے، تینوں گھما پھرا دیواں، عیاشی کر لویں، بعد چ گٹے گوڈے جڑ جانے نیں، فیر بہنا منجیاں تے ای، فیر توں کہنا کسے بہانے مینوں باہر لے جاؤ۔ ہن اپنے کول گڈی تے ہے نہیں جیہڑا میں تینوں جھوٹی پھروں گا۔ ہن سکوٹری دے اتے جنی دیر تک آ جند جان قائم نا، جنی دیر تک آ نٹ بولٹ گٹیاں گوڈیاں دے چلدے نیں، بیرنگ بورنگ ٹھیک نیں، اونی دیر تک گھم پھر لا۔ سچی دساں، ایڈی گندی اولاد آ نا۔ میں مزہ نہ سواد ہے نا۔ پتھی مار۔ کھچ کے، کھچ کے۔ آ کیا بات، کیا بات۔ تے رون لگی ہے نا دکھ چ بیٹھے۔ ہاں۔ ہے نا؟ تے آ گندی اولاد رون وی نہیں دیندی چج نال۔ چل رو کے وکھا توں۔ او میں راتیں اک ویڈیو ویکھی، جے بڑھی کردی۔ اوتھے نیانا آ جاندا، کہندا، "مما، میری نوزی صاف کر دے۔" او چپ کر کے ایکسپریشن صحیح کردی، نک پونجھدی، فیر کردی۔ اوہی حال ہے نا۔ فیر ایتھوں انج کردی کردی۔ اور کڑی اینج کہندی، "مما، پوٹی آئی۔" اوہی تے میں کہنی، روٹی پھڑا دو، جے کتے پریشان بیٹھے ہوئیے، بےبے روٹی کھانی، روٹی پھڑا، بےبے اچار وی دئیں، پانی وی دئیں، بےبے نال رائتہ وی پھڑائیں۔ یار میں چاہنا توں تندرست رہویں، ایکٹو رہویں۔ چل، اب چنی تے باہر رہ گئی۔ چلو ایسے بہانے باہر رہی چنی، لاؤ تے کھلو جا۔ ایموشنل وی نہیں ہون دندے۔ ایموشنل نہیں، ایموشنل۔ ایموشنل ہوندا، ایموشنل نہیں ہوندا۔ ایموشنل ہوندا وا۔ ایموشنل ہوندا۔ ہاں، ایموشنل نہیں۔ لو جی، ساڈے ایموشنل وی نہیں ہون دیندے۔ آ چنی پھڑ، میری گل سن، مہاتما گاندھی، کھلو جا، کھلو جا، میں تیرے سر تے دینا دوپٹہ۔ میں پت آپے لے لوں۔ آ ویکھ نا کڈا سوہنا وے، میری گل سن، کپاہ دے رنگ دا، کھلیا کھلیا، ہری ہری کپاہ ہوندی، ہرا ہرا دوپٹہ ویکھ، ہیں، انج توں پیلاں پاؤندی آ جا، بس انج گھونگھٹ رہن دے، گھونگھٹ۔ ویکھیں کی جلیبی جیہی بنی۔ چل اٹھ پے ہن فیر، جے جانا مربے تے ہن 5 وجن والے، جے جانا مربے تے فیر ٹائم نال چلیے، نہیں تے فیر مینوں ستایا نہ کر۔ فیر میری گل سن، میں جے پنڈ چلا گیا تے فیر توں ایتھے پے کلی کی کریں؟ اج بھورا جھڑ سی، میں کہیا ٹھنڈے ٹھنڈے پھر آؤنے دھپ دے، تے پھر دھپ لگ لگ رنگ تے چلو اٹھو فیر، رنگ کالا کیوں؟ اپنے آ ویکھو، آہ ٹیسٹ سارے دے سارے بن گئے نیں اپنے پروڈکٹاں دے۔ توں ایہہ ٹیسٹاں مینوں نہ کرا، میں اگے ای ٹیسٹ آں۔ او ٹیسٹ تہانوں نہیں، میں کہیا ٹیسٹر بن کے آئے نیں، جیہڑے ٹیسٹ ہو رہے نیں، میں کافی سارے لوکاں نوں دتے نیں ٹیسٹر۔ ٹیسٹر اپنے فائنلائز ہو جان گے، ٹھیک اے، اپنی پروڈکٹ لانچ ہو جانی، فیر تسیں رنگ کالا کی، میں جیہڑے آہ جھریاں، داغ دھبے، ہر شے رگڑ کے پٹ دیاں گا۔ ایڈی کیہڑی گل اے؟ میرے منہ تے کوئی جھری ہے؟ کوئی گل کر۔ میں کہنا بنن وی نہیں دے گے، جیہڑا تہاڈے اکھاں تھلے آہ ڈارک سرکل اے نا جیہڑے بنے نیں۔ اور میں جاگدی جو رہنی آں۔ ایہہ وی مٹے دیاں گے۔ میں کہنا توں سونا بند کر دے بھاویں، فیر وی نہیں ہون گے۔ رات نوں جدوں میں سون لگدی آں نا، ہاں، تے ساری عمر رس رس کے تے مناؤندی رہی، تے ہن خواب چ وی آؤندا تے کہندا میں رسیا، مینوں منا۔ کہندا، ہم جا کے بھی اس دنیا سے نہیں جائیں گے مہارانی، تمہاری نظروں سے نہیں نکلیں گے، تمہارے دل میں جگہ بنائے رکھیں گے۔ ویسے سچی آ، پیار ہووے تے ایداں دا ہووے۔ ہاں، اک مر جاندا، اک جیندا رہندا تے اوہ اوہدے خواباں چ آوندا رہوے، کمی پوری رہندی۔ دراصل نا تروپے لگے ہوئے نیں نا۔ اوہ اک محاورہ سی نا، کی اوہنوں کہندے نیں؟ محبتاں سچیاں نیں۔ نہیں نہیں، اوہ سوئی دھاگے والا نا، کہ جیہڑا نا دھاگا تے سوئی وکھرے وکھرے کم نہیں کر سکدے، ایسے طرح۔ چلو۔ بس لوکی کہندے آ نا، جیہڑی ارینج میرج ہوندی، اوہدے وچ پیار ہوندا۔ قسم اللہ دی، اینا محبت ہوندی، اینی محبت ہوندی کہ محبت ہی ہوندی، پر بندہ اک دوجے توں وکھ ہو کے وی نا جی نہیں سکدا۔ چل اٹھ فیر ہن۔ جینا پیندا۔ ہن جینا پینا۔ چل ٹر فیر۔ اٹھ، ہتھ پھڑا، تینوں اٹھاواں۔ لے میں کوئی بڈھی آں؟ واہ واہ، کیا بات، کیا بات! میں کیہڑا بڈھی آں کوئی؟ آ بلب بلب بند کرو، بتیاں بند کرو، ٹھیک اے؟ تے چھپرا آ میرے موڈھے توں لاہیا نہیں، کی میرے موڈھے تے دتا ہویا۔ ٹھیک اے، لو جی، ہن کھولیے جندرے بوجھے، جندرے بوجھے کہنا، جندرے جندرے کھولیے۔ میری گل سنو، موبائل جیہڑے نا اوہ پرس دے وچ پا لئے جے دوسرے دوویں، میں فیر جیب دے وچ پا کے فیر میرا ٹراؤزر ہی لمکدا رہندا، مینوں ایہہ ڈر رہندا کتے ٹراؤزر ہی، ٹھیک اے؟ کیونکہ دوویں جیہڑے نا موبائل دوویں پا کے جیباں چ بھرے ہوئے نیں۔ ویکھ لو، ایہہ کیہڑے چالیوں لگی اے مائی توں، ہیں؟ جانا مربعے آ، چکیچن اوتھے کپاہ ڈئی آ تے اوہ لپسٹک لائی جاندی۔ ایہنوں کریں نا مونہہ ذرا، ایہنوں کریں نا۔ کوئی نہیں لپسٹک لائی۔ لپسٹک اوے کتے گلوریا گلو گلو کری جاندی۔ واہ، کیا بات ہے یار۔ اپنے سکن کیئر برانڈ دا نام کی ہونا چاہیدا؟ تسی کمنٹ سیکشن وچ سجیسٹ کرنا۔ جیندا نام سلیکٹ ہویا، اوہنوں انشاءاللہ جیہڑا نا اپنی پروڈکٹ جس ٹائم فائنلائز ہو جائے گی ٹیسٹنگ توں بعد، ٹھیک اے، پروڈکٹ دا جیہڑا نا اوہ ملے گا۔ کی ملے گا؟ پروڈکٹ وی ملے گی، ٹھیک اے، اس توں بعد اوہنوں اک اچھا جیہا سرپرائز وی ملے گا۔ نام سجیسٹ کرنے نیں کمنٹ سیکشن دے وچ تسی جیہڑا نا منی فیملی دے برانڈ واسطے۔ چلی مربعے آ تے موبائل تے پرس کی کر، بندے دی تھوڑی جیہی پرنسلی ہونی چاہیدی اے۔ ہاں، جٹی چلی اے مربعیاں دی سیر نوں، کیا بات ہے۔ پرنسلی ہونی چاہیدی۔ ایہہ پرنسلی سنسلیاں بعد چ کراں، تسی پرس وڈا پھڑو تے دو موبائل میرے آہ وی پاؤنے نیں۔ آہ اک موبائل نہیں پینا ایہدے چ، میرا آہ وی موبائل چکو تے اوہ پرلا موبائل وی چکو میرے۔ تے بس ٹھیک اے، تنے موبائل پاؤنے نیں میرے، تنے موبائل پاؤ وچ۔ آہ اک تے میں جیب چ پا لاں گا، دو موبائل جیہڑے میرے وچ پا لو ایہدے۔ اس توں بعد باقی کی، بس ٹھیک اے، چابیاں دونوں میرے ہتھ وچ نیں۔ آجو باہر، میں دروازہ کھول لواں۔ چلیے ہن جی آپاں مربعیاں نوں، ٹھیک اے۔ موبائل ہووے نا، اک لیپ ٹاپ دے اُتے پیا، اک اوہ پرے پیا آ، دوویں پئے، دوویں چک لو۔ گل سن، میں گل سن اک منٹ۔ ہاں، ہاں۔ جا بھج کے پہلوں نا، میں بس بیٹھی آں۔ ہاں، بھجا جا تے پہلوں اوتھوں رس جیہا لے آ تے اک اوہ بند جیہا لئی آویں۔ نہیں تے جے میں بھج کے گیا تے فیر بہتا بند جیہے کیہڑے؟ بند جیہے اوہ ہی جیہنوں بریڈ جیہا اوہ کٹ کے، بند ہی کٹ کے بریڈ بنائے ہوندے آ۔ اوہ بریڈ ہور ہوندے نیں، بند ہور ہوندے نیں۔ اچھا، اوہ لے کے آنے تے ہور کی؟ کھا لین گیاں۔ ہاں، اودھر کہندیاں نانی آئی تے رس نہیں لیائی۔ تے ہن میں اوتھوں ادھ سیر رس لیا تے اک اوہ وڈا سارا جیہڑا بند۔ ادھا گھنٹہ لگ جانا یار بازار چلا گیا تے۔ نہ میرے پت، بھجا جا۔ میں بس ایتھے بیٹھی بوہے تے بہہ کے ڈیکدی تے۔ چل ٹھیک اے فیر، توں کرسی باہر کڈھ لے تے بوہے دے وچ بہہ، ٹھیک اے؟ گیٹ کھلیا تے گیٹ دے وچ بہو۔ تے میں بھج کے، نہیں، پکھے تھلے نہیں، باہر گیٹ چ بہو۔ نہ میرے پت، جا چھیتی چھیتی۔ اوہ وی لے لویں تے کوئی ہور وی مٹھی شاہ وی لے لئیں۔ تے اوہ میرا ATM card کتھے دیو؟ آ دراز چ پیا وا، میں ہی چک کے پھڑاؤنا وا۔ یار ہن پھڑا دیا کرو، ویکھو ماواں دے ہتھاں دے وچ نا برکت ہوندی اے، تبرک ہوندا اے، تے تسی کڈھ کے پھڑاؤ گے تے تبرک پیدا ہوئے گا۔ تبرک میں تینوں کوئی دین ڈئی آں کھنڈ مٹھا؟ جا توں کارڈ چک لے۔ چلو یار، جا کے پہلے بازاروں نا تھوڑا جیہا سامان لے کے آئیے کوئکلی۔ Later. چلو ماں جی اٹھو، ہن میں لے آیا سارا کچھ، ہن چلیے۔ فروٹ فراٹ لیاندا نہیں؟ اوہ پیا وا سارا کچھ۔ دیکھو آہ جیہڑے رس لے آندے نیں تہاڈے، بریڈ لے آندے، براؤن بریڈ لے آندے، دوجے بریڈ لے آندے، سارا کچھ لے آندا۔ فروٹ موٹر سائیکل دے نال ٹنگیا، ہن میں ساری چیزاں لاہ کے اندر تھوڑی لیاؤنی سی، میرے ہتھ چ میں لے آیا اندر۔ اک شے لے آؤندا کہ توں ہن 10 شیواں لے کے آ گیا؟ آپے تسی مینوں آکھیا کوئی لے کے آؤنا، چلاؤ ہن جیہڑا، آپے مینوں تسی آکھیا پہلے لے کے آنا، تے ہن کہندے اک شے لے آندا۔ نیاݨیاں دا کی آ؟ لو آجو، باہر نکلو یار۔ ایہہ تہانوں پھڑنا پینا۔ لے آؤندا، فروٹ وی لے آ، آہ وی لے آ۔ اوہ ایڈا ہینڈل بھری پھردا فروٹ، اگلے پرس چ اوتھوں تے لے کے گیا اینا کچھ۔ تے فیر کی، آپے جے میں نہیں لے کے آؤندا تے فیر میں نہیں لے کے آؤندا، ٹھیک اے؟ جے میں لے کے آ گیا تے ہن جیہڑا نا کیوں لے کے آ؟ نیاݨیاں دا کی آ؟ اوہ تے اک جھٹ چ کھا پی کے کیہڑا اک دن دا کم آ روز۔ چل آ جاؤ نا، ہن کچھ نہیں ہوندا، ہن آ جاؤ، ہن بولنا شروع کرو۔ آہ پھڑو، میں بوہا لاواں۔ روز تے جانا ہوندا وا۔ آہ پھڑو شاپر تے باہر نکلو۔ سیب پئے سی، میں سیب نہیں لیایا، باقی جاپانی پھل، کیلے کولے، دوجیاں چیزاں شیواں لے آیا واں۔ منٹ مار، باہر نکلو، باہر نکلو بس۔ باہر کی آ، چابی میرے ہتھ چ آ۔ چلو چابی پھڑاؤ فیر ارے۔ واشنگ دا بلب نہیں بند کیتا۔ 2 گھنٹے بعد واپس آؤنا۔ ٹائم بہت تھوڑا، ٹھیک اے۔ چونیاں نرما چگ لیا کمپلیٹ تے وپاری پہنچ گیا، تولن ڈیا نرما، مینوں اگے فون آیا۔ ٹھیک اے، ہن اللہ خیر کرے، 10 وجے توں پہلے پہلے ایہناں نال واپسی۔ لے، آہ لو، لائٹ وی بل گئی اے، ٹھیک اے۔ باہر نکلو، میں جندرا لاواں۔ جندرا لا۔ 1 2 3، بسم اللہ الرحمن الرحیم۔ موٹر سائیکل دیاں چابیاں وچ کہیں۔ کی ہویا؟ Later. ہن لو جی پنڈ پہنچ گئے تے پنڈ پہنچدے پہنچدے ہن ہنیرا ہو گیا فل، ٹھیک اے، ہیں، تے ہنیرا ہو گیا فل۔ آہ منے نوں پھڑیا، کتے پکھے ول نوں جاندا۔ بھین جی کی پکاؤن ڈئی اے؟ بھین جی نے تے لایا جی۔ السلام علیکم۔ بلے بلے۔ توں ساگ دا رگڑا لاؤن ڈئی ایں؟ بھینا، ساگ دھرن ڈئی آں، آ گئی آں، شکر اے جے توں آ گئی تے گھر ای۔ مینوں اڈیکن ڈئی سی۔ ایتھے تے ساگ پکی جاندا ساڈے آؤندیاں نوں۔ آہ کیمرہ سانوں پھڑا دیو تے آہ سامان پھڑ لو تسیں، ٹھیک اے؟ تے اسیں جیہڑا نا اونی دیر کر لئیے آپدا۔ ایہہ پھڑو۔ آہ جیہڑا سامان اتوں تے اک اک، پہلے آہ پھڑو سرساں والا، فیر ایہہ پھڑو، ایہہ کیڑے مار دوائی لیاندی اے۔ فیر ایہہ آیو۔ تے میں کہنا وی پھڑنا پؤ گا۔ تسیں ایہہ وی پھڑا دیو تے تسیں جیہڑا نا بھین دے نیڑے نیڑے ہو جاؤ۔ نیڑے نیڑے ہو جاؤ ہن۔ ایہہ میں پیڑھی چھڈدی آں۔ ہاں، پیڑھی چھڈدی اے۔ تسیں پیڑھی سنبھال لا نا، آہ پرس وی مینوں پھڑا دے۔ آہ دو۔ نہ جی، ہن تھکی تے ہن آئی آں۔ تھکی تے ہن نہیں، وے میری گل سنو، تسیں چگنا سی نا نرما، نرما تہاڈے آؤندیاں نوں چگیا گیا، ہن ہو گیا ہنیرا۔ ایس ویلے کیہڑا نرما، نرما تے مک گیا، ٹھیک اے۔ لے ویکھ لا، پیڑھی چھڈی جاندی اے۔ تے ہور کی اے، پیڑھی چھڈنا ای آ اوہنے۔ ہن چلو پھڑ لا ساگ تے بہہ جا۔ مل گیا پیڑھی چھڈن۔ ہاں، چپ کر کے بہہ جاؤ ہن، ٹھیک اے۔ تے ساگ نوں تڑکا لاؤ، انج گھوٹنا ساگ کہ کھوئے وانگوں کھور جاوے ساگ، ساگ دے وچ کچھ نہ رہوے۔ تے کھور چلیا، چھیتی کر۔ کھوئے وانگوں کھور دینا۔ اوہ پھٹی جیہی پھڑ لو، آہ پھٹی پئی اے۔ ایہدے وچ کی پاؤنا؟ آٹا پاؤنا؟ آٹا پا تا وچ، ساریاں شیواں پا تیاں نیں۔ ہاں، بس مدھانا جیہا پھیر دے وچ ذرا۔ لے بھین، میں چلی آں روٹیاں پکاؤن۔ ایہنوں چنگی طرح مدھ۔ روٹیاں وی ہن ایتھے ای پکا دینی آں، ہن بہہ تے۔ نہیں، توی دے اتے چھیتی پک جانی، ایتھے تے روٹیاں گھنٹہ لگ جانا۔ لو جی، ساڈے آؤندیاں اج اسیں کراں گے ساگ دی شروعات۔ ماشاءاللہ ساگ ہرا ہرا کھلیا کھلیا، ٹھیک اے، جیویں تسیں چنی لئی سی نا ہری ہری۔ نہیں، بھورا بھورا نال گھیو وی لاندی جاؤں گی۔ نہیں، آپاں گھیو لا لاں گے اتے، دیسی گھیو آ اپنا، کیہڑا ڈالڈا۔ اوہ توی تے روٹیاں صحیح رہندیاں، توی دی روٹی کھادی نوں بڑی دیر ہو گئی اے، توی دی تے روٹی ٹھیک رہندی۔ پگھل جانا تے فیر ساگ کھایا نہیں۔ آؤندی نوں چلھے تے بھا تا، اتوں کہندی ایہہ توں پگھل جانا وا۔ تے ہور فیر بہتی گرمی لگ جانی روٹیاں بناندے بناندے۔ چلو منٹ مارو ایہنوں گھوٹ گھوٹ لو، آٹے دی مٹھ پا لو وچ۔ نہیں، پائی اے پت۔ آٹا پا تا؟ پایا بس۔ چلو ویکھ بےبے کیویں نچڑی پئی پسینے دے نال۔ کدوں دی عصر ویلے دی میں بیٹھی آں ایہدے اتے۔ عصر ویلے؟ تے ہور۔ تے تسیں نہ لیندے جے ساگ، اینی گرمی دے وچ ساگ کھانا۔ کڑی کہندی سی، "امی ساگ کھادا ای نہیں گا، تسیں وی نہیں پکایا۔" میں کہیا، "نہیں۔" توں بھائی لے کے بوہے اگے آ گیا تیرے۔ تے بس فیر ہن جے چسکے لاؤنے، فیر گرمی تے لگنی لگنی، نچڑنا تے۔ بوہے لیاندا، کہندا، "لے پکا۔" جا کے پکھے اگے جھٹ بہہ جا، ایتھے پکھا لا لینا سی ٹیڈھا کر کے۔ نہیں، پکھا لا کے فیر آ گئی میں۔ جھٹ پکھے دے اگے جا کے بہہ جاؤ، ساہ لے لو پورا۔ ساگ ای کھانا تے مینوں دس دے، میں اوتھے رنھ کے لے آندی۔ نہیں، نہیں، بن گیا کہ ہن تینوں وقت پائی رکھنا سی۔ وے ایتھوں دیگچی تے پھڑا بھلا تڑکا لاون نوں۔ دیگچی والے آ، تسیں انج کرو نا، سارا ایہدے وچ پلٹ لو۔ سارا نہیں پلٹنا، تڑکا لاؤن جوگا پاؤنا۔ تہاڈے لئی دھون لئی بھانڈے وی ایہناں نے جوڑ کے رکھے، سویر دی بتی کوئی نہیں سی، اوہ کہندے سی ایتھوں گھوٹ کے نا، امی روٹیاں پکاؤن چلے، گھوٹ کے کہندے سی تے بھا دئیں اوتھے جیہڑا نا بھانڈے دھون واسطے، تے تیں وچ پا کے تے آہ جیہڑا میں دیگچی اوہ تاں فیر دھوتے جان گے تے آہ ایہدا دوسرا جیہا چمچہ وی۔ چمچہ ویکھاں، اوہ پیا۔ اوہ ڈھکن دے تھلے پیا چمچہ۔ تے گھیو نہیں پاؤنا وچ بھورا؟ گھیو وی لیا، اوہ پرے بالٹی پئی گھیو دی پچھے، آہ ویکھاں۔ آہ دیسی گھیو تیرے کول رکھیا۔ ایہہ تاں لون والی آ۔ اوہ دیسی گھیو آ، تھلے لون دا ڈبہ آہ پیا، اوہ پچھے گھیو والی۔ اوتھے پیا گھیو، اندر رکھیا ہوندا وا۔ اوہ پیلی بالٹی گھیو دی آ تھلے۔ آہ گھیو دی بالٹی دیسی گھیو والی آ۔ ایڈی بالٹی چ لون پا کے رکھنا۔ آہ وچ چار کو نا گاجراں ایہدے سٹ دیو۔ ویکھ لا، گاجراں ساگ چ تھوڑا پائی دیاں، کتھے گند بن گیا۔ آلو پا لو، رس جان گے، کڑاہی چ پا لئی دے اگلا دن دی۔ روہ والی کڑاہی چ پا لئی دے، نہیں تے نہیں پیندے۔ پرے چل جا، نہیں تے میرے کول کچھ سن نہ لئیں۔ نہیں تاں میں ایتھے آ کے تے اتھے بھا دینا پھڑ کے۔ اک ٹک ٹاک دی بنا لو۔ لو جی، فلیش میرا چلدا نہیں پیا ایس ٹائم کیونکہ موبائل میرا تتا ہو گیا۔ تے ماشاءاللہ ویکھو بلی لائی بیٹھی کہ نہیں رونقاں، ہیں بلی؟ تے اک آہ ساڈی بلی رس گئی اے۔ بلی، اینوں تے منہ کر۔ بلی۔ اے ہیں، بلی رس گئی؟ ہاں۔ تے تسیں ایتھے بہہ گئے جے ہن؟ اوہ سارے کمیں کاریں لگے کھڑوتے تے میں ہن بہہ گئی آں ایتھے، میں تھکی ہوئی آں۔ ہاں، تھکی ہوئی آں جے بھورا کو ساگ نہیں تڑکیا، اک چونڈی ساگ دی تڑکی آ تے نال ای بس میں تھک گئی۔ ہائے ہائے میرے گٹے۔ تھوڑے دھندے سی جیہڑا ہن ایتھے سارے کیہڑے دھندے کیتے گھر وی؟ دو کم نہیں کیتے سارے دے سارے گھر سویر دے۔ سارے توں ای کیتے آ۔ سویر دا ناشتہ تہانوں میں بنا کے دتا، چاہ تہانوں میں بنا کے دتی، بھانڈے اج میں دھوتے، صفائی کیتی نہیں، باجی آئی کوئی نہیں ہے۔ تے کپڑے تسیں صرف اک سویر دے کپڑے تہہ کیتے تے باقی آہ تسیں روٹی کھادی، ناشتہ کیتا، بس کھان پین توں جے تھک گئی تے فیر تے اللہ ای حافظ آ بس ہے۔ ہاں، نیانا ایتھے ستا پیا نکا جیہا، تے دراصل نا بیٹھی نیانے دے آہرے۔ میں آپدے دوہتے دے راکھی بیٹھی آں، کلا ایڈا کو نیانا ڈر جاندا وا۔ مینوں تاں کلے چھڈ کے پتا نہیں کدھر میرا نرمے چگن جاندی رہی، اودوں کہندی میں تاں نہیں ڈردا۔ کلے چھڈدے رہے آں۔ ہاں۔ تینوں بڑا پتا، توں پتا سی تینوں؟ تے ہور کی، سارا تاں سارا پتا مینوں، سارا یاد اے مینوں اجے تک۔ میری اوہ یادداشت، میری سوسائٹی بڑی تیز، میری جیہڑی سوسائٹی اے نا، اوہ بڑی تیز تے مینوں گلاں نہیں بھلدیاں۔ مینوں اجے تک اک اک اچی بچی یاد آ، جو جو میرے نال بیتی۔ ہاں، تینوں تے تیرے پیو دا ویاہ وی یاد آ۔ آہ ویکھ، ایدھر جیہڑا نا آ گیا میرا کم، ہیں، آہ جیہڑا میں لکھیا کم سکول دا لکھیا تے جی۔ اوہ سارا کجھ وکھائی دا۔ آہ ویکھو، آہ ABC جیہڑی میں نکے ہوندے لکھیا سی، انج میں لکھدا ہوندا سی، کنی سوہنی میری ہینڈ رائٹنگ آ، ہائٹنگ آ۔ قسمے گھرے رہ کے نا بندے نوں ہر شے ای بھل جاندی اے۔ مطلب بندہ جدوں مارکیٹ چ کم کردا نا، پروفیشنل رہندا اے، تے اودوں بندہ بڑا پرفیکٹ ہوندا ہر چیز۔ تے چار دن، آہ میرے نکی ہوندے دی گیند آ۔ آہ بھلا کیہڑی گیند آ؟ ایہہ جیہڑی تسیں، جدوں میں نکا جیہا سی تے اوہ شہر والی منگتی آئی سی اک، ہیں، اوہ آٹا دے کے، تسیں آٹے دی کولی دے کے گیند لئی سی۔ آہ آٹے دی کولی توں، آہ ویکھیا جے نپی جاندی اے، ہیں؟ آہ اوہ گیند۔ وی آٹے دی کولی دے کے لیا سی۔ اوئے بلا لئی پھردی، اوڑے چل آؤ گیند بلا کھیڈیے۔ راتیں پاکستان تے ہار گیا تے اج ویکھدے آں اپنا دوواں دے مقابلے چ کی بندا۔ ٹٹ جانا پاکستان۔ ایہو چار پیسے جیہڑے سی اوہ سیلاب والیاں نوں دتے ہوندے تے کوئی نوکری نوکری تے لگیندی۔ چلو تسیں، میں گیند کراؤن لگا، لاؤ تھاپا۔ حرام، اینے اینے روپئیے لا کے میچ جتن گئے سی نلائق کسے تھاں دے۔ چلو میں گیند کراؤن لگا، چلو تھاپا تگڑا کرو تھاپا۔ ون، ٹو، تھری، ریڈی۔ آ لے، ویکھ لا، پہلی گیند تے آؤٹ، آؤٹ، باؤنڈری توں باہر چلی گیند، فاؤل ہو گیا جی۔ کی کہندے ہوندے، مینوں تے گیند دے رول وی نہیں پتا، گیند بلے دے، ٹھیک اے۔ تے ماسٹر صاحب آ، فیر پڑھا تے دیو ہن مینوں۔ چھکا لگیا وا۔ ریڑھواں چھکا وی کدے زندگی چ ہویا؟ چوکا کہندے تے منیا وی جاندا سی۔ ایہہ کیہڑا جیہڑا چھکا ریڑھواں لگدا؟ واہ بھئی واہ، کیا بات۔ پاکستان the power آ۔ اچھا، پاکستان the power آ بئی ساڈا جیہڑا نا ریڑھواں چھکا وی لگ جاندا۔ بھائی لگ جاندا، سو بسم اللہ لگ جاندا۔ آہ ویکھو۔ کتیو، کھا کھا کے بکرے تے کھا کھا کے ککڑ۔ فش۔ FISH، مچھی، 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 مطلب میں نہیں، فش۔ تینوں پتا؟ ہاں۔ اینیاں دعاواں کیتیاں میں، اینیاں دعاواں کیتیاں، جدوں ویکھیا نا میں پاکستان ہار گیا۔ ہاں۔ میں کہیا لکھ لعنت جے۔ وی لعنت لکھ توں نکی نہیں پے سکدی۔ ایہہ کیہڑی لعنت اے جیہڑی لکھ دی پیندی اے، ہیں؟ کوئی 1.25 لکھ دی وی پاؤ، کوئی ڈیڑھ، وڈیاں پاؤ لعنتاں، کی لکھ لکھ دا ہوندا کی اج کل؟ جان لگے جدوں اینی ہوا سی، اینی ہوا سی، اڈدے پئے سی۔ تے اوہ اک جھٹ تے نکل گئی تے مڑ کے ہن نظر لگی کسے دی، ہور نے ٹیم نے چنگا پرفارم کیتا، نظر لگی کسے دی۔ ایہناں نوں ای نظر لگدی، ایڈے سوہنے نہیں گے۔ ویسے کدی نظر انڈیا نوں کیوں نہیں لگی؟ دراصل اوہ کالے نیں نا، اوہ پلیئر اوہناں دے سارے دے سارے نا رنگ کالا اے اوہناں دا، سانولا، تاں نظر نہیں لگدی۔ ایہناں دے پلیئر کیتے وچ پٹھان بھرتی، چٹے چٹے۔ تینوں نہیں پتا۔ ہاں۔ کھا کھا کے کھوتے تے کھوتے ای بنے پئے۔ لو جی، ساگ نوں لگ گیا اپنے تڑکا، روٹیاں گئیاں نیں پک، تے ہن جیہڑا نا آپاں کریے روٹی دا بندوبست۔ اج آپاں کردے آں جی ساگ دے نال شروعات کھانے دی اے، تے کیا بات اے، میں کہندا نظارے آ جان گے۔ لو جی، اپنا ساگ ہو گیا ریڈی، ٹھیک اے۔ تے آہ اپنی نکی ساگو آ گئی۔ ساگو، نک چ انگل نہیں ماری دی، ہتھ پیر نکالو۔ ساگ آ گیا اپنا ماشاءاللہ، ٹھیک اے، دیسی گھیو پا کے۔ تے آیو جیہڑا نا ہن روٹیاں کھائیے۔ میرے بھی ادھر آؤ، کھانا کھائیں۔ میرے بھی ادھر آ جا، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ آ جاؤ کھانا کھائیے۔ بوس تے کلا کلا کھادی جاندا، سولہ وی نہیں ماری۔ آہ لو پھڑو وڈے بوس، تہاڈی روٹی جیہڑی نا تسیں پھڑ لئی اے روٹی، اوہ دوجی سی بریک، تہاڈے کول کھادی نہیں جانی۔ ایہدے چ رکھی اے موٹی روٹی دوجی تہاڈی۔ اینیاں روٹیاں میرے کول آ۔ نہیں، ایہہ تہاڈیاں نہیں ساریاں، ڈیڑھ میری آ تے اک آہ موٹی روٹی تہاڈی اے۔ تے اللہ خیر رکھے، ہلے منجے دے اتے بہہ گئے آپاں ہن چونکڑا مار کے۔ ایہہ آ گیا ساگ۔ ہاں جی، کیویں دا پکیا اے؟ اچھا وا۔ اچھا وا۔ کھڑاکے نال بولنا، کھڑاکے نال۔ چنگا آ۔ ہاں، سال بعد ساگ آیا تہاڈی، اچھا آ۔ ہاں۔ مزیدار بنیا۔ مزیدار بنیا۔ ایویں دے نا، ایویں دے مکر مینوں نہیں چنگے، ٹھیک اے نا؟ ہن میں کھان لگا ساگ، تے تاں پر جیہڑا نا مینوں تنگ نہ کرو پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویکھن والیاں دیاں لالاں نہ ساگ چیک کر لئیے، ٹھیک اے جی۔ اس طرح دیسی گھیو ہلکا جیہا اتے کر کے نا انج، انج کر کے برکی لاؤ۔ انج، بسم اللہ۔ ہن انج۔ توی دی روٹی نال سرھوں دا ساگ۔ توریے دا۔ توریے دا تے بوری مجھ دا دیسی گھیو۔ ہائے ہائے ہائے، چھڈ گلاں دے، ہیں بئی؟ ہاں۔ بوری مجھ دا دیسی گھیو کھا ہوندا کالی مجھ دا؟ ہاں، کالی دا۔ کالی دا۔ ایہہ میں کہ بھائی کالی مجھ دا تے نال جیہڑا نا بوری گاں دا۔ آپاں کریم جیہڑی ایشو کیتی، آپاں اوہدے نال مجھاں بوریاں کر دیاں گے۔ کالیاں مجھاں لا لا بوریاں کر دینا۔ آہ ویکھو، ہو گئی کہ نہیں اک؟ بورے ای کپڑے پائے سچ میں۔ آپے ہاسی تے میچ ہو گیا۔ میں کوئی نہیں سی آ گیا۔ کپڑیاں دا میچنگ ہو گئی۔ ہن پہلے روٹی کھا لئیے۔ مونہہ چوں پانی نکلیا تے تہاڈا ویکھ کے انج مونہہ چوں لالاں نکلنیاں۔ 1 hour later. اوہ رنگ سارا کیویں لتھ گیا؟ سارا دا سارا اودھروں وی لتھ گیا، اودھروں وی لتھ گیا۔ اوہ تے توں تے اگ نہیں وڑیا، گوانڈھیاں نویں مکان بنائے سی، اوہ کردے نیں پانی دی ترائی۔ اودھروں سیلابا چڑھیا، ساری کندھ گلی ہو گئی تے اوہناں نوں کہنا سی، اللہ دے بندیو، ایہہ سال ہویا رنگ کرائے نوں، تے سارے دا سارا، مطلب، سارا ایتھے تے سیم بڑی آندی، سارے دا سارا رنگ چنگا ہونا۔ پئیاں وا۔ ایہہ بارشاں توں پہلے دا جھڑیا۔ ایہہ پہلے جھڑ گیا۔ اوہ نویاں کندھاں نال کیتیاں، سیلابا۔ وی جھڑیا، پچھے لائیاں ساریاں دا۔ سارے جھڑ گیا۔ تے ایہدے رنگ تاں اوہناں نوں پاؤنا سی، اوہناں نے کہنا، بھائی جدوں آپدے تے رنگ کرایا، ساڈے وی رنگ کرا کے دینے نال۔ ہور تیرے ویاہ تے کراؤں گی میں رنگ ہن پت، میں کہ نہیں ایڈی۔ اج تے بڑے جاپانی پھل کھائے جا رہے نیں، کیا بات اے۔ کتے ایہناں وچ جاپانی پھل کھا کھا کے دوویں بھیناں کتے جاپانی نہ بن جائے۔ کھان پین دیاں چیزاں وا تے کھان نوں بنیاں وا تے بندیاں نے ہی کھانیاں، ہور کتے کھاندے جاپانی پھل؟ استغفر اللہ، کھاؤ، کھاؤ جی، آہ لو کیلیاں دی بالٹی پھڑو۔ ایہہ ٹوکری نہ توڑ دے۔ ایہہ کیلے بہت نیں، پھڑ، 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 گئی، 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 گئی۔ آ لے، کھا کیلے، کھا نی نورین، کھا نی نورین، کھا کیلے۔ نہیں، جیویں اوہ اک فلم چ نہیں ڈائیلاگ، کہندا باہروں آیا تے آ کے کہندا جی، لے پرسینیے کھا لڈو، لے پرسینیے کھا کیلے، لے پرسینیے۔ میں کھا لینی آں۔ ہاں۔ ہاں۔ تے فیر توں کہن لگی ڈائٹ نہیں کردی۔ اوہ ڈائٹ ویکھی جائے گی، توں کھا۔ آہ توڑ کے میں ایہدے تھلے رکھے سی، ایہہ وچ نہیں سی پھسدے۔ ٹٹا ہی آ۔ آہ ایدھر وی توڑ کے رکھے نیں، آہ وے۔ اوہ وچ نہیں سی پھسدے، میں توڑ کے رکھ۔ ہن کہندا گچھے نال نہ توڑیں۔ اوہ گچھے نال ہی توڑے، گچھا پورا سی، میں وچ پھسائے تھلے، میں کہیا وچ پورے آن گے۔ کیلے نال آہ بیماری ہوندی آ، ہوندی۔ کہندا کیلا بڑا زبردست ہے بیماریاں توں۔ روزانہ صبح ٹائم ہر مریض، چنگا بندہ دو کیلے لازمی کھاوے۔ کیلے نال جنیاں مرضی بیماریاں ہوندیاں ہون، جے تے تہانوں لگے نا موشن، دو کیلے کھاؤ، رک جائے گی ہر شے۔ تے جے تہانوں کھلی ہوئی ہر شے، ٹھیک ہے، تے فیر جیہڑا نا تسی تن کیلے کھاؤ۔ جے قبض آ تے فیر اک کیلا کھاؤ۔ اچھا۔ نہ جے موشن لگے اک کیلا کھاؤ۔ ہاں۔ جے نہیں لگے نا تے فیر تن کیلے کھاؤ۔ تے تسی تناں دے ست کھانے۔ ڈھڈ ڈھلا ہو جائے گا۔ تے بس ٹھیک آ، تسی جیہڑا ست کیلے کھانے، جیہڑا ڈھڈ بھورا سویر تک ڈھڈ وچ وڑیا ہووے۔ کیلے نال قبض ہوندی آ۔ میری گل، تسی اک کیلا کھانا، تہاڈا ڈھڈ پتلا موٹا بھورا۔ تسی ست کیلے کھانے نیں، تہاڈا موٹا بھورا پتلا۔ نہیں بھاجی، کیلا قبض نہیں کردا۔ اوہ دسدا سی۔ لے بھئی اج دو حکیم نہیں، تن حکیم، حکیم سلیمان، حکیم لقمان، حکیم نعمان رل گئے۔ اج وڈے وڈے حکیم، دانشور حکیم رل گئے نیں ساڈے، ٹھیک ہے۔ ایہہ اوہ شیشہ جیہدے پچھے، جیہدے کول اسی نا اگے اسی بچپن گزاریا۔ ایہہ اوہ شیشہ، ویکھ لا ہن میں ایس شیشے دے وچ میرا منہ وی نہیں آ رہیا ہے۔ تے جیہڑا نا اودوں پہلے اسی اک ٹائم سی اسی ایڈے کو سی، فیر ایڈے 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 ہوندے سی، انج وڈے ہو گئے ہیں۔ تے جدوں اسی سکولے جاندے اودوں وی قد وڈا ہو گیا، فیر پتہ کنج کھلیندا سی؟ ایہہ انج کھلو کے نا، انج اک لت ایتھے رکھ کے، اک لت انج کھلو کے، ٹھیک ہے، تے فیر انج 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 ایتھے وال کنگھا مارنا۔ کنگھا کدھر گیا؟ ایہہ آ گیا جی کنگھا، ٹھیک ہے۔ تے فیر جیہڑا نا انج انج بودا واہنا ایتھے، ایہہ انج کر کے، ہیں۔ رائی چڈھے کھلار کے سر واہندے آ۔ ہن قد وڈا ہو گیا نا، شیشہ نکا ہو گیا تے قد وڈا ہو گیا، ہن کی کریے فیر؟ کچھ نہ کچھ تے ٹیکنالوجی کرنا پیندا نا، ٹھیک ہے۔ تے انج چھوٹا جیہا سیگا۔ پت، ایہہ شیشہ تے شوکیس ہے تیری دادی دے ناپ دا۔ دادی دے ناپ دا؟ آہو، تے تیرے ناپ دا ہن بنا کے رکھیا تے ہیگا وا۔ ہاں، اوہ بہتا ہی اچا۔ آہ گوانڈھیاں دی کڑی تے اوہ آ جاندی سی ایدھر تے چھوٹا جیہا سی تے کہندا، میں تاں دھوتی بنھنی، بندے دھوتی بنھدے۔ پر نہیں، اوہدی گل نہیں کرنی۔ اوہ ہن فیر کی ہو گیا؟ نکیاں ہوندیاں ہو ہی جاندا وا۔ اوہ پتہ کی؟ لیکاں والے رومال سی نیلم دے ایہناں دے، تے میں پھڑ کے نا اوہ بنھ کے اگے توں گنڈھاں دے دتیاں، پے گیا لما۔ ایہنے لتاں چوڑیاں کیتیاں۔ اوہ آئی آہندی، ہاں ہاں، آنٹی سلمان کیویں پیا؟ کہندا جیہڑے رائی ہوندے نا، چڈھے چ کھلار کے ہی سوندے ہوندے آ۔ تے اوہ نا چلے، اوہنوں وچاری نوں عادت ہوندی سی کہ اوہنے نا ایدھرلے پاسے اپنا چلھا سی، پرلے پاسے نا اوہنے کی کرنا، پوڑی تے چڑھ کے نا، ٹھیک ہے، ہانڈی پکاؤندے پکاؤندے نال انج، اچھا آنٹی کی کر رہے جے؟ انج جھاتی مار لئی، فیر تھلے اتر کے لون مرچاں پا لیاں، فیر پوڑی تے چڑھ کے جھاتی مار۔ اوہ میں تھوڑی دیر بعد میں گیا سوں، پکھا فرشی چل رہیا، دھوتی اڈی۔ پہلے اوہنے کہیا نا، کہندی، "ایہہ کیویں پیا؟" میں کہیا، "رائی چوڑے ہوئے کہندے نیں۔" دوبارہ تھوڑی کہندی، "لے رائی چوڑا ہویا پیا۔" میں کہیا لے، میں ستا پیا، مینوں اٹھایا، میں کہیا لے رائی کھلیا پیا۔ تے تسی اتے کوئی کھیس کھوس پا دیندے لگ۔ چوڑے ہو کے پیندے۔ بھاویں نکا جیہا سی، عزت عزت ہوندی نا، تسی میری عزت لہوا چھڈی سارا، تسی نا۔ ہتھاں نال اپنیاں نال۔ ہاں، لے ایہہ آ سچ، اج ویکھ لو ایہدی کوئی ویلیو نہیں رہ گئی۔ ایہہ بیٹری ہے جیہڑی مینوں، جے میں نائنتھ کلاس چ ہوندا سی نا، سولر دے نال ملی سی مینوں۔ اج آہ فری پھردا پیا ہے۔ مگرمچھ، مگرمچھ غائب ہو گیا۔ ایہہ بیٹری جیہڑی نا مینوں نائنتھ کلاس دے وچ ملی سی، اوہدے نال۔ میں دو کھا لئے نے۔ اک ہور کھاؤ۔ تن کھاؤ، دو نہیں کھائی دے ہوندے، تن کھائی دے ہوندے نیں۔ پھڑو اک ہور۔ ایہہ پھڑو۔ اوہ کچھ وی نہیں ہوندا، پھڑ سو۔ ایڈے کو کیلے تینوں کی کہندے نیں؟ تینوں تے چاہیدے دو درجناں کھانیاں تے۔ ہاں، اک ادھا کیلا تینوں کچھ کہندا؟ دو درجناں، تن درجناں کھایا کر۔ بھائی، رات نوں کھڑکا کھڑکا ہویا نا۔ تسی نہیں کھان ڈئے کیلے۔ کھڑکا کھڑکا ہویا۔ پھڑ کھا لا یار۔ او کھا لا، نہیں چڑھدی یار۔ میں اوہ وی کھا لیا۔ ایہدے نال سگوں گیس خارج ہوندی اے۔ ہاں، کھا پی لیا کرو، پتہ نہیں جیہڑا نا۔ اج ہیگی شے، کل نوں ای مک جانی شے۔ اللہ رحمت کرے آپ دی، اللہ میاں میرے پتاں نوں اینا دیوے جنا 4 دن جیہڑا نا کھاؤ پیو، عیاشیاں مارو، ٹھیک اے؟ پر کھا کے گولی کھا لینی اتوں، شوگر ہیگی آ۔ مٹھا کیلا کہ مٹھا جاپانی پان وی کھادا؟ سویرے کھادی سی نا، ہن فیر کھا لو اک واری، احتیاط چنگی ہوندی نا۔ مٹھا جو کھا لیا نال۔ تے مینوں اک دسو، میں مر گئی، مینوں یاد کریا کرو گے؟ بہت زیادہ۔ سچی دسو۔ کہندی بہت زیادہ۔ تیں مرنا ہن ای۔ نہیں، اسیں جیندے رہ تے کراں گے نا۔ ہاں، اللہ خیر کرے، اللہ ساریاں دی عمر دراز کرے جی۔ ٹھیک اے، اج ولاگ دا اینڈ تسیں کرنا اے تے ایہناں نوں کی کہنا، گوٹھا گاٹھا لا دیو، کہنا میری تے گل نہیں مندے۔ کی کریا کرنا اے؟ کیہنوں گوٹھا لانا؟ دیسی بندے پتا نہیں گوٹھا کیہنوں لانا، ووٹاں پاؤن جانا اے۔ لے وی، ہاں۔ آ جا ووٹ اودھروں۔ اچھا جی، اکاؤنٹ دا ایتھے ای اسیں خاتمہ کردے آں تے اکاؤنٹ نوں سبسکرائب کرنا نہ بھلنا، ٹھیک آ؟ تے لائک شیئر وی کر دینا تے انگوٹھا لاؤنا نہ بھلیا کرو۔ تے ٹھیک آ، بائے بائے، اللہ حافظ۔ اک کٹی کیلے دی کر لو۔ ہاں، میں کھولیا ہویا۔ امید اے تہانوں ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی، لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب۔ انشاءاللہ صبح ملدے آں نویں ولاگ دے وچ۔ اللہ سوہنے دے حوالے، ٹاٹا تے بائے بائے۔ پہلاں بےبے نے ایدھر ناں ناں کیتے، جداں میں کہیا ولاگ اینڈ کرن لگا، اوہ ویلا پھڑ لیا جاپانی پان، ویلا نال ای، نال ای پھڑ لیا جاپانی پان۔ کیا بات، کھا کے لال سرخ ہو جانا۔